إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله هيا على الصلاة هيا على الصلاة هيا على الفلاح هيا على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله محمد الوسيلة والفضيلة السلام علیکم الحمدللہ الحمدللہ ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل
يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اور جیڑا بندہ اطاعت کردہ اللہ دے رسول دی قیامت والے دن اس بندے نو نبیاں دا، صدیقین دا تے شہیداں دا
نیک لوگاں دا اللہ ساتھ عطا فرما دیں گے، اور اس ساتھ بھی بہت ہی چنگا ہے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دنیا دے اندر انسان مکان، دکان، پلاٹ خریدنا چاہتا ہے، توجہ میری طرف رکھو، تو انسان حد الامکان کوشش کرتا ہے کہ جس کالونی اندر، جس محلے اندر میں مکان پلاٹ خریدنا چاہنا، کیا یہ بندے بھی ٹھیک ہے نے کہ نہیں، ایتھوں دے لوگ کنج دے نے، کیا اللہ دیا نافرمانیاں تے نہیں کردے، شرابی تے نہیں، بدی بدکاری کرن والے تے نہیں، کنج دے لوگ نے؟ اگر شرابی ہون تے بندہ اوتھے پلاٹ خریدن لئی تیار نہیں ہوندا، مکان خریدن لئی تیار نہیں ہوندا، بندہ کوشش کردا ہے مکان پلاٹ دکان اوتھے مل جائے جتھے دے لوگ با کردار ہون، با اخلاق ہون اور چنگے لوگ ہون، اور میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس بندے نو چنگا ہمسایا مل جائے، انج دا نہ ہوئے کہ اپنے گھر دا کوڑا کرکٹ جمع کر کے اپنے گوانڈی دے بوئے کے سٹ دیندا ہے، اپنی کھالی صاف کردا ہے تے سارا گند جیڑا گوانڈی دے دروازے تے لیا رکھ دیندا ہے، آئے دن لڑائی، آئے دن پریشانی دا سامنا، او بندہ اپنے برے ہمسائے تو تنگ ہو کے مکان ویچ دیندا ہے، پلاٹ ویچ دیندا ہے، دکان بدل لیندا ہے۔ میرے بھائیو، میرے برادر،
दुआए करया करो अल्लाह सानू दुनिया दे अंदर भी गवांडी चंगा नसीब फरमा दे। चंगा गवांडी मिल जाए ना, बंदे दी दुनिया ते ही जन्नत बन जाती है। बड़ा खुश नसीब इंसान है। अद्दा अल्लाह फिर होर इंसान अगर एक कलोनी अंदर मोहल्ले अंदर एक जगह रहिंदिया इनू रहाइश का मौका मिल गया है, किसे खतीब दे गवान, किसे जनाब MPA MNA का गवांड मिल गया है ते छाला मारदा फिरदा है। मैं बड़ा खुशकिस्मत हाँ, मैनू खतीब साहब का गवांड मिल गया है, हाजी साहब का गवांडी बन गया, मैनू MPA MNA का गवांड लभ गया है। और है ते ये भी बड़े एजाज की बात है कि हाजी साहब का गवांड मिल जाए, कारी साहब का गवांड लभ जाए, किसे नेक इंसान का गवांड मिल जाए। पर यार उन्हां दी किस्मत ते मुकद्दर दे क्या कहने कि जिन्हां जन्नत विच गवांड लभेगा ते आमिना दे लाल दा लभेगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। बंदा फुल्लिया नहीं समाएगा। तू किथे रहना है? मैं अल्लाह दे नबी दे गवांड रहना। अल्लाह तैनू तेरी रहमत दा वास्ता ही बड़े गुनाहगार बड़े सियाकार, पर मेरे मालिका सानू सारियां नू क़यामत वाले दिन जन्नत विच अपने महबूब दा गवांड नसीब फरमा दे। आइए जरा इसे हवाले नाल मैं चंद बातां बड़े इख्तसार नाल अर्ज करा। अल्लाह जुल जलाल वली कराम ने जिन्ना लोगां नू दुनिया दे अंदर मुस्तफा दी रफाकत के साथ अता फरमाया, अल्लाह उन्हां दा तज़करा अपने कुरान विच कर देने पे। अल्लाह जुल जलाल फरमांदे ने मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहू अशिद्दाउ अलल कुफ़्फ़ार रुहमाउ बैनहुम तराहुम रुक्अन सुज्जदैन यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फी वजूहिहिम मिन असरि सुजूद। अल्लाह जुल जलाल वली कराम अपने नबी दे परवाने दा तज़करा फरमा रहे ने। इन्हां लोगां नू मेरे नबी दा दुनिया दे अंदर साथ मिले है, आप दी रफाकत नसीब हो गई है ते अजमत अल्लाह ने वक्री अता फरमाई। अबू बकर आए ते मेरे नबी दा साथ मिलदा ते रब ने सिद्दीक़ अकबर बना दिता है। जनाबे उमर आउंदे ने, अल्लाह जुल जलाल ने मेरे नबी दा साथ अता फरमाया ते फारूक आजम बन जांदे ने। जनाबे उस्मान आउंदे ने, मेरे नबी दी रफाकत ते आप दा साथ मिलदा है। अल्लाह जुल जलाल ने जुन्नुरैन बना दिता है। जनाबे अली आउंदे ने, हैदर करार बन जांदे ने। जनाबे बिलाल मोटे मोटे बुल्ला वाला काले रंग वाला कुजी शक्ल वाला आउंदा ते मेरे नबी दे लड़ लग जांदा है, आप दा साथ मिल जांदा है। मुअज्जने मुस्तफा बन जांदा है। बिलाल नू शान इन्नी मिलदी है, चलदे जमीन ते ने इन्हां दे पैरां दा खड़ा कर रब दे जन्नत वे सुनाई देंदा है।
سبحان اللہ. یہ تے دنیا دے اندر جنہاں نو ساتھ ملیا نا انہاں لوگاں دا تذکرہ ہے تے صاحب دل نے گل بڑی پیاری کیتی آندے نے صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے میں او نال آقا دے صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے میں او پھب دے نال آقا دے جویں چند نال تارے میں انج مصطفیٰ نال جچ دے پھب دے نے میں قربان جاواں میں صدقے جاواں او یار اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پروانیاں نو دنیا دے اندر مصطفیٰ دا ساتھ میسر آیا تے شان تے عظمت پا جاندے نے او لوگ ہن اسی سوال پیدا ہو سکدا دنیا دے اندر تے سانو مصطفیٰ دا ساتھ نہیں ملیا دنیا دے اندر اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا سانو قرب تے آپ دا ساتھ نصیب نہیں ہویا کوئی ایسا بھی طریقہ ہے وے جیڑا اپنا لئیے تے اللہ سانو اپنے نبی دا جنت وے ساتھ عطا فرما دے ہاں ایسے طریقے ہیں نے اللہ دا قرآن اعلان کر دے پیا اللہ فرمان دے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا. اللہ ذوالجلال فرما رہے ہیں جیڑا بندہ اللہ او دے رسول دی اطاعت فرما برداری اختیار کر دے اللہ نو قیامت والے دن اپنے نبیاں دا ساتھ عطا فرمان گے صدیقین دا ساتھ عطا فرمان گے شہداء دا ساتھ عطا فرمان گے اے ساتھ بھی بڑا چنگا ہے نیک لوگاں دا ساتھ مل جائے گا. ایک بندہ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہو جاندا ہے آ کے عرض کردا حضور اے دسو متا ساعت قیامت کدوں آئے گی. آپ علیہ السلام فرماندے نے او میرے کول آن والے قیامت واسطے تیاریاں کی کیتیاں نے تے عرض کردا سونیا میں بہتیاں نمازاں تے نہیں پڑھ سکیا فرائض دی پابندی کرنا وا آقا سونے میں کوئی زیادہ صدقے خیرات تے نہیں دے سکیا میں مثلا زکات ادا کرنا وا میرے آقا فرماندے نے پھر تیاری کی کیتی عرض کردے سونے بس میرے دل وچ اللہ او دے رسول دا پیار ہے میرے دل وچ اللہ او دے رسول دا پیار ہے وے تے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جے تیرے دل وچ اللہ او دے رسول دی محبت ہے وے پیار ہے وے جی دے نال دنیا تے بندہ پیار کر دے قیامت نو او دے نال ہوے گا جی دے نال پیار کر دے قیامت نو او دے نال ہی ہوئے گا او دا ساتھ ملے گا. ہن اے تے قسمت دی بات ہے تے مقدر دی بات ہے. کوئی پیار کردا ہے جناب کسے فنکار نال کوئی پیار کردا ہے کسے اداکار نال کوئی پیار کردا ہے اے نمازی بڑا ہے پکا نمازی ہے اے دے نال پیار کردا سنت دا پیروکار ہے کوئی کسے نال پیار کردا اے جناب مساجد نال پیار کردا میں تائے دے نال پیار تے محبت کرنا اے اپنی اپنی قسمت تے اپنی اپنی مقدر دی بات ہے. اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہ پریشان ہو جے تیرا اللہ او دے رسول نال پیار انہیں قیامت نو اللہ تینو اپنے نبی دا ساتھ عطا فرما دیں گے تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اطاعت کرنی ہے آپ دی پیروی کرنی ہے خوشی دے اندر بھی میرے نبی دا اطاعت فرما برداری غمی دے اندر بھی میرے نبی دی اطاعت فرما برداری کرنی ہے ادا اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ جیڑا بندہ میرے نال پیار کرنا چاہتا ہے میری سنت نال پیار کر لے تے جس بندے نے میری سنت نال پیار کر لیا او کل قیامت دا دن ہوئے گا جنت وچ میرے نال ہوئے گا دعا کرو گا اللہ سانو نبی دی سنت نال محبت کرن دی توفیق عطا فرما دے ناراض نہ ہونا داڑھی رکھنا نبی دی سنت ہے ہر نبی دی سنت ہے تے سونیا اسیں دعویٰ بھی کرنے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نالین مبارک دا اسی جناب نقش بھی اپنے دل تے لگا لینے اپنیاں ٹوپیاں کیپ اپنے جناب پگڑی نال لائی پھرنے اینی محبت کرنا ہے تے دوسرے پاسے نبی دی سنت پیاری سنت ہے اینو قتل کرا کے تے گندے گٹراں تے نالیاں دے اندر سٹ دینا ہے دس قیامت والے دن کیڑا منہ لے کے مصطفیٰ دے سامنے پیش ہوانگے میرے بھائی میرے برادر کوئی تینو تیرا یار نشانی دے تے سنبھال کے رکھنا ہے کوئی تیرا دوست تینو نشانی دے وے انہوں سنبھال کے رکھنا ہے کتے خراب نہ ہو جائے کتے ضائع نہ ہو جائے اور رب دا واسطہ دے ناراض نہ ہونا اے نبی دی نشانی چہرے تے جیڑی رب نے اگائیے تے رب نے پھٹائیے اے جدوں قتل کروا کے گٹران دی زینت کرنے دس میرے نبی دے دل تے کی گزر دی ہوئے گی پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا علیہ السلام کئی سنتاں نے جس طرح میرے آقا علیہ السلام دی پیاری سنت ہے کہ جمعے واسطے آنا تے غسل کر کے آنا ہے خوشبو لگا کے آنا میرے نبی دی پیاری سنت ہے مسواک کرنا میرے نبی دی سنت ہے چادر شلوار ٹخنے تو اوپر کرنا میرے نبی دی سنت ہے میں قربان جاواں صدقے جاواں اور جیڑا جان بوجھ کے اپنی چادر اپنی شلوار نو ٹخنیاں تو نیچے کر کے ٹردا نا آپ فرماندے نے قیامت والے دن اللہ نے او دی طرف نظر رحمت کر کے ہی نہیں ویکھنا اسی آنے کوئی شلوار گٹیاں تو ٹخنیاں تو اوپر کرے اور نہیں سی پیسے پورے کپڑا لین دا تے منو آندا توبہ اللہ میری توبہ کڈا کوجا لگنا ہے نبی دی سنت ادا کرن دی واری آئے تے کوجا لگدا ہے جے غیر مسلمان دی گل منن تے آ جائے تے جناب گوڈیاں تو اتے تک کچھا پائی پھردا ہے اینو فکر ہی نہیں اور میرے بھائیو میرے برادر آمنہ دے لال علیہ السلام فرماندے نے پانی پینا تے بسم اللہ پڑھ کے پینا ہے کیویں پینا ہے اللہ سانو پڑھن دی توفیق عطا فرما دے ساڈا تے ماحول ہی انجدا ہے گھر وچ دو چار گالاں کڈنے تے پھر پانی پینے بیوی نو بدتمیزی کرنے تے پھر پانی پینے ادا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پانی
पीना है ते बिस्मिल्ला पढ़ के पीना है, अपने सज्जे हाथ नाल पीना है ते बह के पीना है ते तिन्ना सावां विच पीना है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जदों बंदा मस्जिद में दाखिल हुंदा ना, अल्लाह दे नबी दा तरीका है वे पहले अपना दाया पैर रखना है ते नाल दुआ पढ़नी है। जदों बाथरूम अंदर जाना है ते पहले अपना बाया पैर अंदर रखना है ते नाल दुआ पढ़नी है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ए मेरे नबी दा तरीका है, मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दा तरीके कार है। ते गल बड़ी प्यारी फरमांदे ने जे आका दियां जिन्ना अपनाइयां सुन्नतां ओ जन्नत विच आका जी दे नाल होणगे। आका दियां जिन्ना अपनाइयां सुन्नतां ओ आका जी दे जन्नत विच नाल होणगे। साथ जिन्नू आका दा नसीब हो गया बड़ा उदा रुतबा कमाल होवेगा। सुन्नत रसूल नाल प्यार कर ले, प्यार नाल सीना ठंडा ठार कर ले, फिर कौसर दा जाम तैनों मिले पीन नू, पिलान वाला आमिना दा लाल होवेगा। सुभान अल्लाह। मैं कुर्बान जावा पहला अमल मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी इताअत फरमा बरदारी करनी है। अल्लाह जुल जलाल अपने नबी दा साथ ता फरमा देंगे। ते जेड़ा बंदा तकवा इख्तियार करदा है, तकवे दा माना की है? अल्लाह कोलों बंदा डरदा है, अल्लाह कोलों बंदा खौफ खांदा है ते डरदा रहिंदा है। अल्लाह कोलों डरदा दूध विच पानी नहीं पांदा, अल्लाह कोलों डरदा बंदा मिलावट नहीं करदा। कंडा लैन वाला होरे ते देन वाला चीज होरे, ए नहीं कम करदा, बल्कि अल्लाह दा डर दिल विच पैदा कर ले, तकवा इख्तियार कर लेंदा। और हजरत अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु कोलों मेरे नबी दे सहाबी अर्ज करदा अबू हुरैरा प्यारे ए दस तकवा किन्नू आंदे ने? ते जनाब अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने ओ भाई जान कदे जंगल दी तरफ जाना नहीं तेनू ए मुआमला बनया? आंदे ने जंगल विच जाना वा मैं कारोबार करना वा। ते जनाबे अबू हुरैरा आंदे ने फिर जंगल विच किवें जाना? आंदा मैं कदम संभाल संभाल के रखना वा, किते मैनू कंडा ना चुभ जाए, किते मैनू ठुड्डा ना आ जाए, किते मेरे पैर दे अंदर कोई चीज ना वज जाए। मैं कपड़े भी संभाल संभाल के रखना वा, किते कोई मेरे कपड़ियां नाल दरख्त दी टियानी ना लटक जाए ते कपड़े ना खराब हो जान। जनाब अबू हुरैरा फरमांदे ने ओ पुछन वाले तकवा भी इनू आंदे ने जिंदगी इंज दी बना, तेरी जिंदगी इंज दी गुजरनी चाहिए कि किसे भी अल्लाह दी नाफरमानी वाले काम दे नेड़े ना जावे। शराब पीना अल्लाह दी नाफरमानी है, जुआ खेलना अल्लाह दी नाफरमानी है, किसे मुसलमान भाई ते जुल्म ज्यादती करना ए भी अल्लाह जुल जलाल वल इकराम दियां जनाब नाफरमानियां दे अंदर गल शामिल है। इन्हां चीज़ां तू बच के अपनी जिंदगी गुजारना इनू आंदे ने तकवा। ते जेड़ा बंदा तकवा इख्तियार कर लैंदा अल्लाह ओनू अपने नबी दा जन्नत वे गवांडे बना देंगे। अद्दा अल्लाह और हुजूर अलैहि सलाम ने फरमाया, आका अलैहि सलाम फरमांदे ने जेड़ा बंदा एक दिन विच सुबह शाम तीन तीन मरतबा ए दुआ पढ़ लैंदा है। किन्नी मरतबा? किन्नी मरतबा?
3 مرتبہ اے دعا پڑھن والا بندہ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال والاکرام اس بندے نو جنت وچ میرا ساتھ عطا فرما دیں گے۔ بلکہ حدیث پاک دے اندر موجود ہے اللہ ذوالجلال دے نبی فرماندے نے جیڑا بندہ اے دعا اللہ دی رضا لے صبح شام 3 مرتبہ پڑھدا تے ادا کردا ہے، آقا فرماندے نے قیامت والا دن ہوئے گا میں رب دا نبی او دا ہاتھ پھڑ کے تے اللہ دے جنت وچ داخل کر دیواں گا۔ سبحان اللہ۔ وہ دعا دے الفاظ کی نے؟ آپ فرماندے نے رضیت باللہ رباً رضیت باللہ رباً وبالاسلام دینا وبمحمد نبیا۔ اللہ میں تیرے رب ہون تے راضیاں، اے عقیدہ بنا لوے رب دے علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ دے علاوہ کوئی اولاد عطا کرن والا نہیں، رب دے علاوہ کوئی گنج بخش تے رنج بخش نہیں۔ رضیت باللہ رباً وبالاسلام دینا، اللہ میں تیرے رب ہون تے راضی، میں اسلام دے دین ہون تے راضی ہاں، میں سونیا تیرے محمد صلی اللہ علیہ وسلم دے نبی ہون تے راضی ہاں۔ میرے آقا فرماندے نے اے دعا پڑھن والا بندہ قیامت والے دن جنت وچ میرا پڑوسی ہوئے گا۔ سبحان اللہ۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ کثرت نال میرے تے درود پاک پڑھدا ہے کی کردا ہے؟ ایویں لوگ غلط فہمیاں نے فلاں نبی تے درود نہیں پڑھدا، مر گیا مردود نہ فاتحہ نہ درود، نبی نو اپنے بڑے بھرا دے برابر شان دیندے نے۔ اور لوگوں میرا پیغام لے کے جاؤ، مینو رب اکبر دی قسم ہے، میرا ایمان تے میرا عقیدہ ہے کہ ساری کائنات ایک پلڑے دے اندر اور آمنہ دے لال کلے ایک پلڑے دے اندر، ساری خدا دی خدائی مل کے مصطفیٰ دی شان تے عظمت دا مقابلہ نہیں کر سکتی۔ اے دینا لو بلکہ میرے کول دلیل کی ہے اور میرا عقیدہ ہے سڑ جائے زبان اسے گستاخ نکار دی، کردائے توہین جیڑا جگاں دے لاڑے دی۔ سڑ جائے زبان اسے گستاخ نکار دی، کردائے توہین جیڑا احمد پیارے دی۔ لعنت تمام اس تے رب جبار دی، دفتر سے آؤں جگوں اونترائی جامنا، تے سورج تے چن جی دے حسن تے نجول دے، فرشتے بھی نہیں جس دا حکم عدول دے۔ آ مصطفیٰ نے میرے قریب آ، مینوں کدے پڑھ کے ویکھ لے، میری گل سن کے ویکھ لے، ڈرنا نہیں چاہیے۔ اے وہابی اے دی گل نہ سنو، اے فلانا اے دی گل نہ سنو، اوے آر ایک دی سنو تے پھر نتیجہ کڈو کہ حق کیے تے سچ کیے، حق کیے تے سچ کیے۔ میرا ایمان ہے حق اللہ دا قرآن ہے تے میرے پیغمبر دا سچا فرمان ہے، رب دا قرآن حق ہے تے مصطفیٰ دا سچا فرمان حق ہے۔ اللہ سانو قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما دے۔ آندے اور جمعے تے بڑی خوش قسمتی دی بات ہے کہ اے مل والیاں نے ایڈا بہترین انتظام کیتا ہے جمعے واسطے۔ اللہ جنہ تیرے بندیاں نے ایڈا تیرا گھر سونا بنایا ہے،
اللہ انہاں دے کاروبار وچ برکت پیدا فرما دے۔ پروانے قرآن دے اوندے دے کو حاصل کر کے گیا کرو، حاصل کر کے جان دی کوشش کریا کرو، کوئی پلے دماغ وچ گل پا کے جایا کرو۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ کثرت نال میرے تے درود پاک پڑھ لیندا ہے، آمنہ دے لال علیہ السلام فرماندے نے قیامت والے دن سب تو زیادہ میرے قریب ہوئے گا۔ اور میں حدیث پاک دے اندر پڑھ رہا سا، پاک پیغمبر علیہ السلام فرماندے جیڑا بندہ ایک دن اندر 1000 مرتبہ نبی دی ذات درود پاک پڑھ دے، جگاں دے پہ رب دے حبیب علیہ السلام فرماندے نے ادوں تک اس بندے نو موت نہیں آ سکدی جب تک اپنا گھر جنت وچ نہیں ویکھ لیندا۔ او پڑھیا تے کرو، اسی آنے پریشان اولاد جناب نا فرمان ہو گئی ہے، بڑی پریشانی ہے جناب، کاروبار بند ہو گیا، بڑی ٹینشن ہے، نہ ٹینشن لیا کرو۔ جدوں پریشانی دا سامنا آوے نا ادوں کثرت نال میرے نبی دی ذات تے درود پاک پڑھ لیا کرو، اللہ سارے دکھ ہی مٹا دیں گے۔ ہن سوال پیدا ہو سکتا ہے بندہ دنیا دے اندر رہندیاں مرن تو پہلے جنت وچ اپنا گھر کیویں ویکھ لیندا ہے؟ ماں جی سیدہ آسیہ آخو رضی اللہ تعالی عنہا نبی موسیٰ تے ایمان لے کے آ گئیاں تے فرعون نے بڑا تمکایا ڈرایا تے ماں جی دے ایمان اندر کوئی خلل نہیں پیدا کر سکیا۔ آخر کار کنگن لال نے پیراں وچوں پزیباں اتار لیا نے تے ماں جی نو تپے سٹ دیتا ہے، اینج لکڑ دا پھٹا لے کے او دے تے پا کے تے ہتھاں پیراں وچ میخاں کڈ دتیاں نے تے ماں جی پریشان ہے۔ آخر بندہ کدوں تک دکھ برداشت کردا ہے تے ماں جی سیدہ آسیہ پریشان ہو جاندیاں نے، اللہ معاملہ تیرے سامنے میں دعا کر دیا نے، آندیاں نے رب بن لی عندک بیتا فی الجنہ، رب بن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون۔ اے دعا کر دیا نے اللہ اس ظالم کو منو نجات عطا فرما دے تے رب العالمین نے اپنی بندی دی دعا قبول فرما لئیے۔ اینج سارے جنت دے پردے ہٹا کے آسیہ نو جنت دا دیدار کروا دیتا ہے۔ میرے آقا فرماندے نے ایک بندہ دنیا تو جاندا ہے تے دکھی جاندا ہے، کاروبار نہیں چلدا، اینو اولاد دی پریشانی، کاروبار دی پریشانی ہے۔ ادا اللہ جڑے کاروبار دے معاملے اندر پریشان نے، اللہ تینو تیری رحمت دا واسطے ہی انہاں دے کاروبار اندر اور زیادہ برکتاں دا نزول فرما دے، اللہ انہاں دے کاروبار درست فرما دے۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے اے بندہ پریشانی دنیا تو جاوے گا تے رب دی عدالت دے اندر آندا اللہ میں بڑا ہی پریشان رہا ہاں تے رب العالمین فرمان گے اور جاؤ اینو جنت دا ایک چکر لگا کے آؤ، جنت دا دیدار کروا کے آؤ۔ او پیپر ملز دے اندر آن والے ہو، قرآن و سنت دے ہو پروانے ہو، اینج بندہ جنت ویکھے گا نا تے آندہ اللہ انج لگدا ہے جویں دنیا تے مینوں دکھ کدے آیا ہی کوئی نہیں۔ سارے دکھ مٹ جان گے، سارے دکھ جناب دور ہو جان گے تے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ ایک دن اندر 10 مرتبہ میری ذات تے درود پاک پڑھدا ہے، کنی مرتبہ 10 مرتبہ درود پاک پڑھ دیں۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے قیامت والا دن ہوئے گا او بندہ وی جنت وچ میرے نال ہوئے گا۔
سبحان اللہ سبحان اللہ۔ اور سونےو گلے جو کر دے جے، شکوے کر دے جے، ایک دوجے نال لڑائی جھگڑا کر دے جے، نالے مل اندر کاروبار کر دے، آمنہ دے لال دی ذات تے درود پاک پڑھدا رہیا کر، کاروبار بھی کردا رہیا کر، مشین چلاندا رہیا کر، جناب کمپیوٹر تے بہ کے میرے نبی دی ذات تے درود پاک پڑھیا کر، تو تاجر تو زمیندار حال چلاندا میرے نبی دی ذات تے درود پاک پڑھدا رہیا کر۔ اور اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پروانہ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نے عرض کردے نے سونیا میں اپنی دعا دے 4 حصے بنانا چاہنا وا، ایک حصہ تواڈی ذات تے درود پاک، 3 حصے دعا کرنا چاہنا وا۔ میرے آقا فرماندے نے درود پاک نو ہور زیادہ کر، عرض کردہ سونیا ادھا وقت جیڑا درود پاک ادھا دعا کر لانگا، میرے آقا فرماندے نے ہور زیادہ کر، عرض کردہ سونیا ایک حصہ دعا کرانگا 3 حصے درود پڑھانگا، میرے آقا فرماندے نے ہور زیادہ کر، آندہ سونیا جے میں درود ہی پڑھدا رہا تے مانگتے نہیں نہ سکانگا، میرے آقا فرماندے نے ابئی کیویں دی گل کرنا ہے، درود پاک پڑھنا تیرا کام میں، سارے غم دور کرنا عرش والے رحمان دا کام ہے۔ پڑھ صحیح درود پاک، ایویں غل جیڑے وظائف لوگ دستے نے انہاں تے جو عمل کرنا ہے، تویز لے لیا اینو جی 76 ماریا جے، توبہ اللہ میری توبہ، اللہ ذوالجلال والاکرام کو دعا کریا کر اللہ انج دے شرک کو سانو بچا کے رکھے۔ پروانے قرآن دیو پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو اللہ 2 بیٹیاں عطا فرما دین، کنیاں؟ کئی بندے ایک تے ڈول جاندے نے، دوسری پیدا ہوئے تے بیوی نہ بولنا بند کر دیندے نے، موبائل بندے، دکان بندے، لو جی میں ہوں دکان تے نہیں جا سکتا، لوکی کی کہیں گے کہ بیٹی پیدا ہوئی ہے، یار جیڑی تیری ماں ہے او بھی تے کسے دی بیٹی ہے، جیڑی تیری بیوی ہے او بھی تے کسے دی آخر بیٹی ہے، اپنی بیوی نال نہ انج دی گل کریا کر، او بیچاری دے تیڑے اختیار دے اندر ہے، اولاد عطا کرن والا کون ہے؟ کون ہے؟ عرش والا رحمان، بیٹی دیوے تے او دی مرضی، بیٹا تاں کرے تے او دی مرضی، مرضیاں والا ہے۔ سبحان اللہ، میں قربان جاواں، نہ پریشان ہو جایا کر، نہ اپنے دل نو تنگ کر لیا کر، بیٹی پیدا ہوندی ہے تے بیٹی نہ نفرت دی نگاہ نال ویندا ہے، بیٹی جم دی ہے تے خوشی دا اظہار نہیں کردا، بیٹی پیدا ہوندی ہے تے جناب خوشی دا اظہار نہیں کردا، بیٹا پیدا ہوندا ہے مٹھائیاں بھی تقسیم کردا ہے، مبارکاں بھی پیش کردا ہے، اور سونیا کدے منظر ویکھ لے جدوں بڈھا ہو جانا نا، اے اولاداں جڑے پتر نے الا ماشاءاللہ پتر جوانیاں دے اندر ماپیاں دا ساتھ چھڑ جاندے نے، میں تے ایسے بھی لوکاں نوں ویکھے آئے جڑے بڈھے وارے ہیں اپنی بیٹیاں دے بوئے تے اپنی زندگی گزار دے نے، بیٹی دے دروازےوں بوئےوں دا جنازہ اٹھ دائے، میرے بھائی نہ انہاں نفرت کریا کر، اور پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جنوں اللہ 2 بیٹیاں عطا کر دیندے نے یا ایک بیٹی عطا فرما دیندے نے، آمنہ دے لال علیہ السلام فرماندے نے
ਉਹਨਾਂ ਨਾਲ बुरा सलूक नहीं करदा, ਉਹਨਾਂ ਤੋਂ नफरत नहीं करदा, ਉਹਨਾਂ ਨਾਲ प्यार मुहब्बत दा इजहार करदा है, ਉਹਨਾਂ ਦਾ मूँह मत्था चुमदा ते सीने लगांदा है। जिवें पुत्रां नाल मुहब्बत करदा इवें धीआं नाल भी मुहब्बत करदा है, जिवें पुत्रां नाल जनाब प्यार करदा अपनियां धीआं नाल भी प्यार करदा। आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने कल क़यामत दा दिन होएगा, ए बंदा जन्नत विच मेरे नाल होएगा। अल्लाह सानू धीआं नाल प्यार करन दी तौफीक अता फरमा दे। बंदा सफर ते गया होए ना ते पुत्र सौ जांदे ने ते नमानी बेटी अपने अब्बू दा इंतजार भी कर दिए। अब्बू आउंदा हाथ मुंह धुआंदी है, अब्बू नूं जुत्ती होर लैके पवांदी है, अपने अब्बू दा खाना तैयार कर दिए। धीआं नाल प्यार करया करो, मुहब्बतां करया करो। आओ मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, आका फरमांदे ने मेरी उम्मत दे लोगो, मेरे सहाबा दी जमात, जेड़ा बंदा यतीम नाल प्यार करदा ते मुहब्बत करदा है, यतीमां नाल प्यार करदा ते मुहब्बत करदा, क़यामत वाला दिन होएगा ओ बंदा भी जन्नत विच मेरे नाल होएगा। सुभान अल्लाह। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दे कोल एक आउन वाला हुंदा ते आके अर्ज करदा, सोनिया मेरा दिल बड़ा सख्त हो गया है, आका मैं की करा? मेरे आका फरमाते ने ओ यतीम लब जाएगा। जी आका लब जाएगा। फरमाया उन्हों नाल बिठा के खाना खिलाया कर, अल्लाह तेरे दिल नो सख्ती तो महफूज फरमा लेंगे, अल्लाह तेरे दिल नो नरमी जैसी नेमत अता फरमा देंगे। साडाल भी एवे असी भरावा फेसबुक ते 1000 हों, 5000 फ्रेंड ने फेसबुक ते, 10,000 फ्रेंड ने फेसबुक ते, 3 आईडियां बनाइया ने, 15,000 फ्रेंड ने। एक खुशी महसूस करदा है मेरे जनाब बादशाह, मेरे फेसबुक ते 15-20,000 फ्रेंड ने, उन्हां दे तज़करे करदा, मुहब्बत करदा ते मां जम्मे वीर नाल प्यार नहीं करदा, मां जम्मे वीर तो नफरत करदा है। अपने महल्ले अंदर, अपने जनाब शहर अंदर लोकां दे काम बड़े करदा, भलाई करदा ते मां जम्मे वीर नूं फायदा दे के राजी नहीं। और ना मेरे भाई मेरे बरादर इंज दी सोच ना रखिया कर, सोच मुस्बत होनी चाहिए। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने यतीम नाल प्यार करया कर, यतीम नाल मुहब्बत करया कर। अल्लाह दे नबी फरमांदे ने जेड़ा बंदा यतीम दे सर ते मुहब्बत नाल हाथ रखदा, एदे हाथ तले जिन्ने वाल आ जाणगे अल्लाह ओने जिंदगी दे गुनाह माफ कर देंदे ने। पर खैर ना असी मुसलमान पैसे डिगे होना उत्ते पैर रख के अगले बंदे ना गल्लां करदे रहो, अगे टुर गया चुक के जेब विच पा लै। अल्लाह असी मुसलमान हां, ये साडा किरदार, साडा अंदाज़े जिंदगी है। दुआ करो अल्लाह सानू सही माने विच मुसलमान बनन दी तौफीक अता फरमा दे। परवाने हो कुरान दियो, साडा हल देवे न भतीजा यतीम हो गया, आंडी गुआंढी यतीम हो गया, ते ओदे ओनू अपने इतमाद विच लैके ना पटवारी, कानूगो, तहसीलदार इन्हां नाल मिल मिला के अपनी अप्रोच, अपनी ताकत दे बल बोते उन्हां दी जायदाद अपने नाम रजिस्ट्री करवा लैंदा ते खुशी महसूस करदा है। और सोनिया ये भी कदे गल सोचिया कर, अज ओ यतीम ने कल साडियां औलादां भी यतीम हो सकदियां ने।
نہ کسے تے ظلم کریں تے نہ زیادتی کریں۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے عید دا دن نے میرے نبی انج سفر کر دے جا رہے نے، ویکھیا تے ایک بچہ روندا پیا۔ آمنہ دے در یتیم علیہ السلام فرماندے نے بیٹا کی گل ہے؟ عرض کردہ سونے ماں فوت ہو گئی ہے تے اللہ دے نبی دی باپ نے اگے شادی کر لئیے۔ آقا سونے بڑا پریشان تے میرے پاک پیغمبر علیہ السلام اگے نہیں ٹر سکے۔ میرے نبی نے چک کے اپنے سینے نہ لگا لیا۔ آپ فرماندے نے بیٹا کوئی گل نہیں، اللہ دی مرضی، نہ پریشان ہو۔ میرے پاک نبی نے چک کے اپنے کار لے کے آ جاندے نے۔ آپ فرماندے نے ایشا اے بچے نو ذرا نہلایا جاندے، کپڑے پوائے جاندے نے تے بچہ روئی جاندے۔ جان دے دینا اللہ ذوالجلال دی قسم ہے، ماما والا پیار تے کی تو میلی نہیں سکدا، ماما والی محبت تے کی تو نصیب ہی نہیں ہو سکدی۔ اگر خالص تے جناب بے لوس اگر رشتہ ہے تے ماں دا رشتہ ہے، اللہ دے پاک نبی علیہ السلام اینو چک دینے، محبت کر دینے، پیار کر دینے۔ آپ فرماندے نے بیٹا کی گل ہے؟ عرض کردہ سونیا ماں مائی ہوندی ہے۔ میرے آقا فرماندے نے کیا تو اس گل تے راضی نہیں؟ ایشا تیری ماں بن جائے تے میں رب دا نبی تیرا باپ بن جاواں، تو اس گل تے راضی نہیں؟ میرے پاک پیغمبر علیہ السلام اینا یتیماں نال پیار کر دے۔ حضرت جعفر رضی اللہ تعالی عنہ دیاں تیاں نے، بیٹیاں نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام اے جعفر شہید ہو جاندے نے تے میرے نبی ٹر دے جعفر دے گھر تشریف لے جاندے نے۔ آپ فرماندے نے بیٹا کوئی پریشانی آئے تے میں حاضر ہاں، بندہ دلاسا دے سکدا ہے۔ لوگو بندیاں دے کام آیا کرو، بندیاں دے کام آیا کرو، بندیاں دے نال محبت تے پیار کریا کرو، احساس کریا کرو۔ اللہ سانو ایک دوجے دا احساس کرن دی توفیق عطا فرما دے۔ حضور کا جا کے نا دلاسا دیتا، میرے نبی انہوں نے محبت کر دینے، پیار کر دینے تے فرمان دینے چڑکی نا یتیم کسے نو تے مر جا جس دی مائی، ماواں باج یتیماں تائیں آس امید نکائی، ماواں باج یتیماں تائیں آس امید نکائی۔ اوے انے کانے کو جے تائیں جدے تو سارا جگ نفرت کردہ نا انہوں ماں اپنے سینے نہ لگان دیئے، آندھیے لوگوں نہ نفرت کرو تو آٹے واسطے اے پاویں کجا جے ہے، میرے واسطے سارے جگ نالوں سونا ہے۔ ماں اللہ سانو ماپیاں نال پیار کرن دی توفیق عطا فرما دے۔ ماپیاں کولو دعا لیا کرو۔ بزرگ تشریف فرمانے انہوں بھائی عمران صاحب کپڑے انہوں تبدیل کروا رہے ہیں تے او دعاواں دیتی جا رہے ہیں۔ دعاواں بزرگاں کولو لیا کرو، وڈیاں کولو لیا کرو، سفید والیاں کولو دعا لین دی کوشش کریا کرو۔ فرماندے نے گل مک چلی ہے، فرماندے نے انے کانے کو جے تائیں تے گود اٹھاوے مائی، باج یتیماں تائیں ماواں باج یتیماں تائیں کسے نہ گود اٹھایا
اس واسطے میرے بھائی اگر جنت وچ آمنہ دے لال دا ساتھ چاندے جے آمنہ دے در یتیم علیہ السلام دا گوانڈ چاندے جے آپ بھی جنت وے رفاقت چاندے جے تے اینا چیزاں تے عمل کر دے جاؤ اینا چیزاں تے عمل پیرا ہو جاؤ نبی پاک دی اطاعت کر لو آپ دی فرما برداری اختیار کر لو دعاواں پڑھیا کرو میرے نبی دی ذات کثرت نال درود پاک پڑھیا کرو بیٹیاں نال محبت پیار کریا کرو یتیماں دے سراں تے دستے شفقت رکھیا کرو اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اللہ منو تے توانو اپنا قرآن اپنے پیغمبر دا سچا فرمان سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرما دے رب العالمین سانو کتاب و سنت دے مطابق اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرما دے ایسے اعمال کیتے جان کہ جیڑے اعمال کرن نال اللہ جنت وچ اپنے محبوب دا ساتھ رفاقت نصیب فرما دے سبحان وآخر دعوا ان الحمدللہ رب العالمین.